السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہوو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، اسد علی بھائی نیں بریشیا توں۔ زیرو غلطی ایہناں دی ہوئی اے اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے اور ساڈی دعا اے کہ اللہ تعالیٰ اگے وی کامیاب کرے، آمین۔ تے اوہ سٹوڈنٹ جنہاں تھیوری پاس کر لئی اے، PDF مل گیا، میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو تاکہ دوسرے دوستاں نوں وی شیئر ہو جائے۔ اور نویں سٹوڈنٹ واسطے وی کورس جیہڑا اے چینج کوئی نہیں ہویا، ایہی کورس اے، پورے دا پورا کورس ایتھے موجود اے اور پورے دا پورا فری اے۔ تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے گی۔ ایپلیکیشن ویب پتن تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے ہو، ٹھیک اے جی۔ اور سٹارٹنگ وچ سمجھ نہیں آندی 2-4 دن، اس چیز توں پریشان نہیں ہونا، کیونکہ اک تے لفظاں دا مطلب وی نہیں پتا ہوندا، طریقہ کار نہیں پتا، اور دوسرا ایپلیکیشن استعمال کرنے دا پتا وی نہیں ہوندا وی اساں پڑھنا کس طرح اے اور تیاری کس طرح کرنی اے، ٹھیک اے۔ 2-4 دن گزرن دے، تہانوں سمجھ آوے دی چیزاں دی تے آہستہ آہستہ تہاڈا حوصلہ وی ودھ جائے دا، ٹھیک اے۔ تے چلو جی، کیہدا ویکھنے آں۔ پہلا سوال، se un autotreno، اگر کہندا اک آؤٹو ٹرین ہوئے، intende svoltare a destra، اور سجے مڑنا چاہندی اے، in una strada stretta، تنگ سڑک دے وچ۔ Non bisogna starle troppo vicino، کہندا اوہدے زیادہ نزدیک نہیں ہونا، per non essere di intralcio، اوہدے واسطے رکاوٹ نہ بنے۔ In caso، اوس صورت وچ، sia necessaria la manovra di retromarcia، جدوں اوہدے واسطے ضروری ہووے ریورس کرنا، vero۔ دوسرا، il carico dei veicoli، جیہڑے گڈیاں تے سامان اے، deve essere sistemato in modo، کہندا اس طریقے نال رکھنا اے، da non compromettere la stabilità del veicolo، وی جیہدے نال کمپرومائز نہ ہووے گڈی دے سٹیبل ہونے دے وچ، vero۔ تیسرا، se per 2 anni، اگر کہندا 2 سال، non commette infrazioni، وی تسی کوئی خلاف ورزی نہیں کردے، che comportano perdita di punti، جیہدے نال پونتیاں کٹیاں جاندیاں ہون، il conducente che abbia meno di 20 punti، اوہ ڈرائیور جیہدیاں 20 پونتیاں توں گھٹ سن پونتیاں، entra in possesso di 30 punti، کہندا اوہ 30 پونتیاں دا مالک بن جاندا، مطلب اوہدیاں 30 پونتیاں ہو جان دیاں۔ Falso۔ اگر تہاڈیاں 20 پونتیاں توں گھٹ نیں پونتیاں، تسی 2 سال کوئی ایسی غلطی نہیں کردے جیہدے وچ پونتیاں کٹیاں جاندیاں ہون، تے تہاڈیاں 20 پونتیاں آٹومیٹک پوریاں ہو جان دیاں۔ 4 نمبر، per diminuire il rumore، کہندا اے شور گھٹانے دے لئی، emesso dai veicoli a motore، جیہڑے انجن والیاں گڈیاں شور کردیاں نیں، اس شور نوں گھٹانے دے لئی، è necessario، ضروری اے، che il dispositivo silenziatore، جیہڑا سلنسر اے، sia efficiente، efficiente ہووے، e di tipo approvato، تے approvato ہووے، مطلب جیہڑا اس گڈی واسطے منظور شدہ پاس اے، اوہ ہووے، vero۔ 5 number, il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا دس رہیا اے، un tratto di strada، اک سڑک دا حصہ وے، vicino ad un aeroporto، تے اور ایئرپورٹ دے نزدیک اے۔ Falso جی، اس نشان دا ایئرپورٹ نال کوئی تعلق نہیں۔ 6 نمبر، اس نشان دا کی مطلب اے؟ کوئی وی گڈی جیہڑی کوئی خطرناک لیکوئڈ سامان لے کے جا رہی اے، اوہدا چلنا ایتھے منع اے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا، vieta il transito agli autoveicoli، کہندا اے گڈیاں نوں چلنے توں منع کردا اے، con motore alimentato a gas liquido، جیہدا انجن گیس تے چلدا اے۔ ٹھیک اے، falso۔ 7 number جی، ایہہ وی pannello importante وے اور بڑی واری ایگزام وچ آندی اے، ایہدے وی پیج اپنے کلیئر کر لینے نیں۔ ایہہ تصویر ویکھو، گڈی دے نال ہن پہلاں ڈسکنٹینیو لائن آئی اے۔ ایہدا ایہہ مطلب اگر ایہہ گڈی اوورٹیک کرنے واسطے پرلی سائیڈ تے جانا چاہوے تے جا سکدی اے، ٹھیک اے۔ تے ایہہ ڈسکنٹینیو لائن کدوں آندی اے؟ جدوں اک تے سڑک doppio senso تے اس طرح دی چیز ہووے دی، اور ڈسکنٹینیو لائن کدوں آوے دی؟ جدوں تسی چوک توں اگے نکل آئے ہو، موڑ مڑ کے اگے آ گئے ہو، 200 اے اوہدی ڈھلان اتردے ہو پئے، ٹھیک اے، اودوں ملے دی۔ Rispetto al veicolo che procede nel senso della freccia، کہندا اوہ گڈی جیہڑی تیر دی طرف چل رہی اے۔ La striscia discontinua in figura، ڈسکنٹینیو لائن تصویر دے وچ، si trova، کہندا ملے دی، subito prima di un incrocio، اک چوک توں فوراً پہلاں۔ Falso جی، پہلاں نہیں، prima نہیں، dopo ملے دی، ٹھیک اے۔ 8 نمبر جی، پنیلیاں ویکھ لو، اُتے والی 320 میٹر دس رہی اے، مطلب میٹراں وچ دس رہی اے distanza، تھلے والی کلومیٹراں وچ دس رہی اے، ٹھیک اے۔ Il pannello integrativo raffigurato، جیہڑی پنیلو دکھائی گئی اے، indica، دس رہی اے، la larghezza di una strada، اک سڑک دی چوڑائی دس رہی اے، falso۔ 9 نمبر، uscendo con un veicolo، کہندا گڈی دے نال نکلدے ہو، da una proprietà privata، private جگہ توں، si ha la precedenza، کہندا تہاڈی پہل ہے، sui pedoni، پیدل تے۔ Falso جی، پیدل نوں وی پہل دینی ہے، ساریاں نوں پہل دینی بلکہ۔ 10 number, la fermata di un veicolo، کہندا جیہڑے گڈی دا fermata اسی کرنے آں، è vietata، ایہہ منع وے۔ Se i passeggeri che scendono، اگر پیسنجر جیہڑے اتردے نیں، sono più di uno، اک توں زیادہ نیں، تے فیر کہندا fermata منع ہے، falso۔ 11 number, il casco è obbligatorio، کہندا ہیلمٹ لازمی ہے، per i conducenti di motocicli، motor cycle دے ڈرائیوراں دے واسطے، non dotati di cellula di sicurezza، جنہاں نوں cellula di sicurezza کوئی نہیں لگیا، e dispositivi di ritenuta، مطلب بیلٹ والا کوئی سسٹم کوئی نہیں لگیا، vero۔ 12 number, se un ferito della strada، جے کہندا سڑک اُتے اک زخمی ہے، è in stato di incoscienza o بیہوشی دی حالت وچ ہے، bisogna somministrargli bevande alcoliche، کہندا تسی اوہنوں bevande alcoliche دیو، مطلب الکوحل اوہنوں دیو، falso۔ 13 number, i tricicli a motore non sono soggetti a revisione periodica، کہندا انہاں دی revisione کوئی نہیں ہوندی، falso جی، کوئی وی انجن والی گڈی ہے، اوہدی revisione ہوندی ہے۔ 14 نمبر جی، کھبے مڑنا obbligo ہے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا ہے، è un segnale di direzione obbligatoria، کہندا اک ڈائریکشن دا نشان ہے جیہڑی obbligatoria وے، vero۔ 15 نمبر جی، ایہہ وی، ایہہ جیہڑے لاسٹ schede تن چار اپلوڈ کیتے نیں، انہاں دے وچ میرے خیال نال اگر چار schede upload کیتے نیں، ویکھو، تے انہاں تناں دے وچ میرے خیال نال ایس تصویر دے نال سوال آیا۔ Il semaforo di corsie reversibili in figura، جیہڑے corsie reversibili والے اشارے نیں، è posto su una carreggiata، کہندا اس carreggiata تے لگے نیں، موجود نیں، con almeno tre corsie، جتھے گھٹو گھٹ تن corsie نیں، vero جی، اک rosso، اک giallo اور اک verde۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم ہوندی ہے۔ انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔ اوکے جی، اللہ حافظ۔